محترم پیارے چودھری حاجی سجاد شریف کمبوز صاحب مینوں کہہ رہے ہیں ایک آیت پڑھ دیو، موسم خراب ہے، کڑیاں شروع ہو گئیاں، حافظ صاحب دا بیان کروائیے، ادھر میری طرف دیکھنا، قرآن پاک سنو، فرمایا للہ ملک السماوات والارض، ایک باری بات چوکے کو سبحان اللہ۔ زمین و آسمان دا بادشاہ اللہ، نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی، نرے پتر دے وے اللہ پاک دی مرضی، رلمی ملمی اولاد دے وے اللہ پاک دی مرضی، کسے نو کچھ بھی نہ دے وے رب دیاں مرضیاں۔ قرآن آمد ہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدير۔ بسم اللہ الرحمن الرحیم وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِكَ هُمُ المفلحون۔ کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے پیارے بھائیو، بعد نماز تراویح عظیم و شان بے مثال پروگرام درس قرآن و سنت، جتنے میرے دوست احباب بھائی تشریف لے آئے نے، میں دعا کرنا اللہ پاک سبنا تے راضی ہو جائے۔ انتہائی قابل احترام پیارے بھائی چودھری محمد سجاد شریف کمبوز صاحب حفظہ اللہ تعالی، انہاں دے دوست احباب پیارے بھائی حاجی محمد راشد صاحب مدن پوری فیصل آبادی، پوری ٹیم جن بھائیاں جو محنت محبت کیتی ہے، اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ رمضان المبارک دا بابرکت مہینہ، اس رمضان المبارک نو اللہ پاک ساڑھے واسطے باعث رحمت، باعث برکت اور نجات دا ذریعہ بنائے، آمین کہو۔ پیارے بھائیو، ایک دوسرے نال ہمدردی، ایک دوسرے نال محبت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ مشکل اندر ہے، اگر کوئی دوست احباب ان دی مدد کرے، ان دی پریشانی دور کرے، مشکل وقت ان دے نال بھرپور تعاون کرے، ان دے نال مل کے جو ان دی پریشانی ہے وہ معاملہ حل کرواندہ ہے۔ جڑا بندہ کسے دوست بھائی دی پریشانی دور کردہ ہے، اللہ پاک اس دوست اس بھائی دیاں دنیا آخرت دیاں ساریاں پریشانی اپنی رحمت نال دور فرما دیں دیں۔ پیارے بھائیو، رمضان دا مہینہ ایک دوسرے نال محبت، احساس، ہمدردی، جذبہ احسار۔ میں قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے،
اللہ پاک فرماندے نے اپنی ضرورتاں نو پشے پشت ڈال کے دوسرے بھائیاں دی ضرورتاں نو ترجیح دینے والے دنیا آخرت اندر عزتاں پان والے نے اپنی ضرورت نو قربان کر کے اگلے بھرا دی ضرورت نو ترجیح دینا، اگرچہ خود نو ضرورت ہے، اشد ضرورت ہے، آندہ میری خیر ہے بھائی میں تینوں ترجیح دینا۔ رسول اللہ فرماندے نے انج دا بندہ کامیاب ہے، دنیا آخرت اندر عزت پانے والا ہے۔ رب دا قرآن انج دے لوکاں نو کامیاب کہہ رہے ہیں۔ ادھر میری طرف دھیان کرنا، قرآن رب العالمین فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سارا دن دا روزہ رکھے، شام افطاری دا ٹائم ہے، تبارو دروازہ کٹ گیا، اہل بیت رسول اللہ دے کرانے والے ہو، میں یتیم ہاں، کئی دن ہو گئے کچھ کھان نو نہیں ملیا، کچھ ہے تے دے دیو۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ انہوں نے فرمایا بیٹیو بچیو ساڑی خیر ہے آج پانی کھجور تے گزارا کر لانگے، اے جڑا کھانا افطاری ٹائم پکیا ہے جا کے یتیم نو اٹھا کے دے دیو۔ دوسرا دن روزہ رکھیا، حضرات پھر دروازہ کٹ گیا، میں مسکین ہاں، فرمایا بچیو کھانا مسکین نو اٹھا کے دے دیو۔ تیسرے دن پھر دروازہ کٹ گیا، میں قیدیاں آج ہی رہا ہو کے آیا تے بھوکنے بڑا ستالے ہیں۔ حضرت علی پاک فرماندے نے بچیو ساڑی خیر ہے، اے کھانا چکے پھر قیدی نو دے دیو۔ پیارے بھائیو اللہ پاک نے اس موقع تے رسول اللہ دے سینے پاک تے قرآن نازل فرمایا، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اللہ پاک فرماندے نے یتیماں نو کھانے کھلان والے، مسکینہ قیدیاں نو کھانے کھلان والے، اوندے نے کہندے نے پیسے تے دولتاں نہیں چاہی دیاں، صرف اللہ پاک کل اجر چاہی دے۔ اللہ وحدہ لا شریک دی رضا اور رحمت واسطے جڑے بندے اے عمل کر دینے اللہ پاک نو بڑے محبوب تے بڑے پیارے نے۔ مسلم دی روایت ہے، اما جانا عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں، ایک دن دروازہ کٹ گیا، رسول اللہ نو اے واقعہ امی عائشہ سنا رہیاں نے، فرماندیاں نے سونیو تو اڈے بعد دروازہ کٹ کے آئے، ایک بیوہ عورت جندے نال دو نکیاں نکیاں یتیم بچیاں، آکے بیوہ عورت نے کیا نیمائے میں بھوکیاں تے میریاں بیٹیاں بھی کئی دنوں دیاں بھوکیاں نے، کچھ کھان واسطے ہے تے دے دے۔ اما جان فرماندیاں نے کرے کھان واسطے سونیو کچھ بھی نہیں، میں تلاشی کی تھی، میں نو 3 کھجوراں ملیاں، 3 کھجوران دے علاوہ کچھ نہیں ملیا۔ رب کسے نو بہتا دیندہ ہے، کسے نو تھوڑا دین والا کون؟ بولو بولو۔ پیارے بھائی مولانا حاجی راشد مدن پوری صاحب شیر سن دے بھی نے تے خود پڑھ دے بھی نے۔ 2-3 دن پہلا انہاں دا میرے نال پروگرام ہویا جے چنیوٹو اگے چنیوٹ تو اگے چونڈ بھروانا، اتھے میرے تو پہلے انہاں ماشاءاللہ توحید سنائی تے اے شیر پڑھے۔ میں 2-3 جملے تو انہوں سنا دینا، میری طرف دھیان کرنا۔ نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی پیا بندہ پاویں کچھ کرے، جو ہونی ہے سو ہونی ہے،
پنڈ دکھاں دی سر تے چا جس ٹونیے اس ٹونیے ہے اکو ول انگوران دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے واہ مولا تو اپنیاں قدرتان دے کیا پیارے نقشے کٹے نے ہاتھ لائیاں میلے ہندے کئی توے نالو بہتے کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے کرما والے نے کتے غمہ تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں وچ اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتان دے کیا پیارے نقشے کٹے نے کتے لسی پین نو لب دی نہیں کئیاں کتے دودی پالے نے کتے سونا سونا سونائیں کتے کنہ وچ پانو والے نہیں کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتان دے کیا پیارے نقشے کٹے نے میں گزارش کر رہا ایک بی بی نے آکے اماں جانا عائشہ نو کیا اے مائے میں بھی بھوکی میریاں بیٹیاں کئی دن ہو گیا ہے اے یتیم نے ابو انہاں دا فوت ہو گیا ہے جے کچھ کر دے اندر ہے تے دے دیو اماں جان فرمان دیاں سونیو 3 کھجوراں کرے ملیاں میں 3 کھجوراں چکیاں اس بیوہ عورت نو دے دیتیاں اس ماں نے ایک کھجور اپنے ہاتھ اندر پکڑ لئی 2 کھجوراں ایک ایک کر کے دونہ بیٹیاں نو تقسیم کر دیتیاں نے میری طرف دھیان کرنا سنیا جے گل ذرا غور نال بیٹیاں کھجوراں منہ اندر پا کے کہن لگیاں مائے بھوک بڑی لگی ہے اے تیجی کھجور بھی سانو دے دے ماں نے تیجی کھجور دے 2 ٹکڑے کیتے آدھا آدھا دونہ بیٹیاں نو تقسیم کر دیتا اور پیاریو ماں بھوکیاں رہ کے بچیاں نو پال دی ماں بھوکیاں رہ کے بچیاں نو کھلاندی پلاندی ہے اس ماں نے خود کچھ بھی نہیں کھادا اپنے بچیاں نو کھلائی جاندی ہے بارش تیز ہوا تے بدل سب دی اپنی اپنی تھاں ہوندی ہے دھوپ بھاویں چنگی لگے چھاں تے آخر چھاں ہوندی ہے بین بھرا ابا پتر سارے رشتے ودیا نے دنیا گھوم کے ویکھو ماں تے آخر ماں ہوندی ہے بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو دھیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو پتر جب تک گر نہیں آؤندا ماں تک دی رہندی راوانو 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 بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو ایک میم ماں والی ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم ایک میم مکے والی ایک میم مدینے والی ایک میم موت والی ایک میم محبت والی اے جنیاں میمہ نے محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے
ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے رب ارحمہما کما ربیانی صغیرا ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ایک باری پڑھو خا رب ارحمہما جڑے چھوٹے بچے نے پتر تسی اٹھو ہے بزرگانو وڈے بزرگاں بائیاں دیو خا جگہ حضرات کرسی دینا ایت میں مسئلہ بیان کر رہے ہیں کہ ساڑھی خیر ہے اگلے نو ترجیح دیو چھوٹے بچے اٹھ کے بزرگانو بٹھاؤ اللہ پاک تو انو برکتاں دے اللہ پاک تو انو عزتاں دے میں گزارش کر رہے ہیں میری طرف تیان کرنا سننا ذرا غور نال ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے لاگے کوئی نہیں بیندہ ماں مرے تے لاگے کوئی نہیں بیندہ ماں باجوں لک لک رونا پیندہ لنگ دیے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں اما جانا عائشہ مل کے کور رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے سونے ہو اس ماں نے خود کچھ بھی نہیں کھادا سب کو چکے کچھ بھی نہیں کھادا تینے کھجوراں اپنی دونوں بیٹیاں دے اندر تقسیم کر دیتیاں آقا فرما دینے عائشہ اس ماں نے اس عمل دے بدلے اللہ پاک کو جنتاں حاصل کر لیاں اللہ پاک کو جنتاں حاصل کر لیاں نے حضرات ادھر میری طرف تیان کرنا میں گزارش کرا ایک اور گزارش سن لو سلیمان ابن ربی رحمت اللہ علیہ بہت بڑے چوٹی دے عالم دین نے حج بیت اللہ کرن جا رہے تھے 100-150 بندہ نالے اللہ پاک تو انو ایسے سال مکہ مدینے لے جائے کہو آمین رب حج عمرے دی سعادت نصیب فرمائے آمین کہو دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھنچ دے وانگ محبوبان دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے پانی پیوا نالے کھجوراں کھاواں مدینے دیاں شیر پنجاب استاد محترم ولی الرحمان قرآن و سنت دی کستوری اللہ پاک استاد محترم نو تندرستی والی لمبی زندگی دے تشریف لے آئے نے پیارے بھائی چودھری غلام مرتضی فڑیز صاحب امیر جماعت تشریف گھن آئے شاعر اسلام بابا نعت خان
حضرت مولانا عبدالوہاب صدیقی صاحب ماشاءاللہ پورا قافلہ اللہ پاک برکت عطا فرمائے، استاد محترم حافظ محمد یوسف پسروری صاحب نو صحت و ایمان والی خیر و عافیت نیکی تقوی والی اللہ پاک لمبی زندگی دے، آمین کو۔ استاد محترم آگے نے تو بس انشاءاللہ تھوڑی دیر بعد انہوں دا بیان ہونے والا ہے، ادھر میری طرف دھیان کرنا، میں گزارش کر رہے ہیں سنا دینے سنا دے جو آئی سب تسی کہو گے میں سنا دیں گا۔ للہ ملک السماوات والارض یخلق من یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ حاجی محمد راشن مدن پوری تے حاجی سجاد شریف کمبو یہ دونوں یار نے آپس سے بڑا انہاں دا پیار ہے، اللہ انہاں دے پیار اندر ہور برکتاں دے تے نظر بد تو بچائے۔ علماء نہ بڑا یرانہ یہ ہن مینوں کہہ رہے ہیں تھوڑی دیر بعد پسروری صاحب نو فرمان کے قرآن پڑھو قرآن پڑھو، بس انہاں دی کوئی دل دی خواہش ہے قرآن پڑھی جاؤ۔ علماء نہ محبتاں تے علماء دیاں خدمتاں اللہ پاک انہاں نو سلامت رکھے۔ 100-200 کلومیٹر دور بھی جانا پائے تے خدا دی قسم اوتھے بھی پہنچ جاندے ہیں۔ حافظ صاحب پیچھے لاہور بے شمار جمعے پڑھ کے آئے، میں صرف انہاں دی محبت انہاں دی ادا ویکھ کے مینوں بھی انہاں نال ڈاڈا پیار ہے۔ میں دعا کرنا اللہ پاک انہاں دی علماء نہ محبت قبول فرمائے تے جویں تے کٹھے ہاں کل نبی پاک دے ہتھوں اللہ پاک حوض کوثر بھی نصیب فرمائے۔ بڑی کمال درجے دی ایک تو روایت سناواں، ادھر میری طرف دیکھو، ساڈی خیر ہے اگلے نو ترجیح دینا، اے مسئلہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا، خدا دی قسم کیا خوبصورت بات ہے۔ امیر المومنین حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ فجر دی جماعت کروا رہے، ادھر میری طرف دھیان فرماؤ، بڑی پیاری گل سمجھانا چاہنا۔ حضرت عمر ابن خطاب نماز پڑھا رہے، زیر نا فجر دی نماز دے دوران پہ در پہ ظالم نے کئی خنجران دے وار کیتے، وار کر کے تور پہ نس پہ دوڑ پیا، صحابہ پکڑن دی کوشش کی تھی، انہیں سمجھیا میں پکڑیاں جانا ہے، اپنے خنجر نال خودکشی کر کے جہنم روانہ ہو گیا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے قاتلانہ حملہ کرنے والا اپنے آپنوں جہنم روانہ کر لیندہ ہے۔ سنو تیان نال حضرت عمر زخمیوں کے مسلح تے ڈگے، حضرت عبد الرحمن بن عوف پیچھے کھڑے میں، عبد الرحمن نو پکڑیاں تے اگے لے آکے مسلح تے کھڑا کر دیتا۔ عبد الرحمن بن عوف نے رضی اللہ تعالیٰ عنہ چھوٹیاں چھوٹیاں سورتاں پڑھ کے فجر دی جماعت مکمل کروائی۔ حضرت عمر نو چکیا گیا، کرے پہنچایا گیا، زخمی نے تے آنتریاں چوں خون نکل دے پیا، پیٹ دے راہ خون وگ دے پیا۔ حضرات دوائیاں پلائیاں گئیاں، نبیز پلایا گیا، یہ دوائیاں آنتریاں دی راہ نکل دیاں جا رہیاں میں۔ میرے پاک پیغمبر دے غلام عمر دی زندگی تو مایوس ہو جاندے نے، عمر خود اپنی زندگی تو مایوس ہو گئے۔ رضی اللہ تعالیٰ نے اپنے بیٹے عبداللہ نو بلایا، فرمایا بیٹے عبداللہ زندگی بے وفائیاں کر دی نظر آ رہی ہے، انج لگدا ہے جویں زندگی مک رہی ہے، جا میرے بیٹے عبداللہ اماں جانا عائشہ رضی اللہ تعالی عنہا، اماں جانا عائشہ صدیقہ دے کول چلا جا، اے نا کمی مینو امیر المومنین نے بھیجیا نانا، بلکہ جا کے کمی نہیں اماں مینو عمر ابن خطاب نے بھیجے آئے تے عمر اپنے دونوں یاراں دے کول حجرہ عائشہ دے اندر قبر واسطے جگہ دا تواڈے کول سوال پیا کر دے، اے میرے بیٹے میرے واسطے قبر دا جگہ دا جا کے سوال کر گیا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نو تر پہ جا امی عائشہ دا دروازہ کھٹکھٹایا، فرمایا اماں میں اندر آن دی اجازت لینا چاہنا۔ جی بیٹا آجا کیا بات ہے؟
عبداللہ بہ گئے آندے نے مائے مینوں میرے ابو نے بھیجے ہیں تے میں ایک چھوٹی جی گزارش کرنا آیا. میرے ابو جی عرض کر رہے نے اپنے محبوب پیغمبر دے قدماں دے اندر تواڈے حجرے دے اندر تے اپنے یار ابو بکر صدیق دے کول دفن ہون واسطے قبر دا جگہ دا میرے ابو نے سوال کیتا ہے جے اجازت دیو تے میرے ابو جی دی قبر تواڈے حجرے اندر بنا دئیے. اما جانا عائشہ رضی اللہ تعالی عنہا زارو قطار روئی جاندیاں میں فرماندیاں نے بیٹے عبداللہ اے اپنے محبوب شوہر دے کول اپنے محبوب خاون دے قدمان دے اندر اپنے ابا جی ابو بکر صدیق دے کول قبر واسطے جگہ میں عائشہ صدیقہ نے اپنے واسطے رکھی سی. لیکن آج عمر نے جگہ دا سوال کیتا ہے میں اپنے اوپر عمر نو ترجیح دینی ہاں. میری خیر اج دے بعد جگہ عمر نو الاٹ کر دینی ہاں. اے بیٹے عبداللہ جدو میں فوت ہوانگی میں مر کے مسلماناں دے عام قبرستان اندر دفن ہونا گوارا کر لانگی. آج دے بعد اپنے حصے دی قبر دی جگہ عمر نو عطا کر دینی ہاں. اب پیارے ہو ایتھے کوئی ایک مرلہ تے فٹ دین نو انچاں بدلے لڑائیاں فٹاں بدلے لڑائیاں یہ جگہ کوئی عام جگہ نہیں. آمینہ دے لال فرماندے نے ماں بین بیتی و ممبری روزۃ من ریاض الجنہ. حضور فرماندے نے لوگو اے میرے ممبر تو حجرہ عائشہ تک جتنی جگہ ہے اے جنت دا باغ تے جنت دی کیاری ہے. جنت دے باغ اندر جنت دی کیاری اندر حجرہ عائشہ دے اندر جیڑی قبر دی جگہ ہے امی عائشہ نے اپنے واسطے رکھی ہے. تے جدوں عمر دا پیغام آیا فرمایا بیٹے عبداللہ میں فوت ہو کے مسلمانہ دے عام قبرستان اندر دفن ہونا گوارا کر لوانگی. اپنے حصے دی جگہ آج دے بعد عمر نو عطا کرنی. قرآن اندر وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ تو نکلے تے جا کے اپنے ابا جی دے کولان دے نے بابا جی میں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ اما جان نو جا کے تو اڈا پیغام دیتا. اما جان روئی جاندیاں نے اما جان روئی جاندیاں نے تے فرمان دیاں سن بیٹا ایک قبر دی جگہ تے میں اپنے واسطے رکھی ہے. جے عمر نے کہہ دیتا ہے میں فوت ہو کے عام مسلمانوں دے قبرستان اندر دفن ہونا گوارا کرانگی. آج دے بعد اپنے حصے دی جگہ جنت دے باغ تے کیاری اندر اپنے حصے دی جگہ عمر نو عطا کرنیاں. حضرت عمر رضی اللہ تعالیٰ نو نالے روئی جاندے تے کئی جاندے میں الحمدللہ رب العالمین. پھر بیٹے عبداللہ نو کیا اے میرے بیٹے عبداللہ جدوں میں فوت ہو جاواں روح نکل جائے میرا جنازہ جدوں تیار ہوئے ایک مرتبہ پھر اما جان عائشہ نو پوچھ لے آجے جے اجازت مل جائے تے ٹھیک ہے جے اجازت نہ ملے میں عمر نو مسلمانہ دے عام قبرستان اندر دفن کر دے آجے. لوگوں کیسیاں ہستیاں میں ایک دوسرے نو ترجیح دینا خدا دی قسم کامیاب لوکاں دی علامت ہے. ایسے واقعہ دی طرف بڑا پیار محبت والے جملے کسے لکھے تے اشارہ کیتا ہے. امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا
اس ٹکڑے وچ والضحا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کرائیوں دے حسن و جمال دا ذکر کی کرائیوں دے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا دا تابیدار وکھیا ربا تیرا نبی نال پیار وکھیا ستا آسمان تائیں نال نال جاندہ ہے ستا آسمان تائیں نال جاندہ ہے ایک تھا تے جا کے جبرائیل رک جاندہ ہے اساں تینوں سدراتوں پار وکھیا اساں تکبیر اللہ اکبر ایک دفعہ اور سنا لو یاد نہیں چاہو اللہ اکبر اللہ اکبر گج کے دونوں بازو چوک کے شیران دی طرح جواب دیو میری گل مک چلنی اللہ اکبر زندہ آباد شیخ آخری دفعہ پھر سناتی ہیں بہت زندہ ہے اللہ اکبر زندہ آباد زندہ آباد زندہ آباد اللہ اکبر ستا آسمان تائیں نال جاندہ ہے ایک تھاتے جا کے جبرائیل رک جاندہ ہے اساں تینوں سدراتوں پار وکھیا ربا تیرا نبی نال پیار وکھیا اللہ تیرا نبی نال پیار وکھیا سب نالوں سونا تیرا یار وکھیا جملہ بڑا کمال جی گل سنے جے تیرا ابو بکر تے عمر جرار ہے تیرا ابو بکر تے عمر جرار ہے تیرا عثمان نالے حیدر کرار ہے یارا نال تیرا بڑا پیار وکھیا ربا تیرا نبی نال پیار وکھیا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ والضحا والا مکھڑا یارا نال ستا اوتھے یار وکھیا ربا تیرا نبی نال پیار وکھیا محترم پیارے چودھری حاجی سجاد شریف کمبوز صاحب میں کہہ رہے ہیں ایک آیت پڑھ دیو موسم خراب ہے کڑیاں شروع ہو گئیاں حافظ صاحب دا بیان کروائیے ادھر میری طرف دیکھنا قرآن پاک سنو فرمایا للہ ملک السماوات والارض ایک باری بات چوکے کو سبحان اللہ زمین و آسمان دا بادشاہ اللہ نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی نرے پتر دے وے اللہ پاک دی مرضی رلمی ملمی اولاد دے وے اللہ پاک دی مرضی کسے نو کچھ بھی نہ دے وے رب دیاں مرضیاں قرآن ہم دے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدير اللہ رب العالمین میرے بھائیاں دی محبت قبول فرمائے دعا کرو کین میں بند ہو جائے رب موسم نو بہتر فرمائے
میں میرے پیارے نے حاجی راشد صاحب تے حاجی سجاد شریف کمبو خدا دی قسم میں انہاں نال پیار کرنا انج ادب کرنا جویں اپنے والد محترم دا انہاں دی گل میں موڑ نہیں سکدا 2 دن تو میرے والد محترم ہسپتال داخل نے شدید بیمار پھیپڑیاں دا مسئلہ ہے ہن بھی میں انہاں نال فون تے گل کر رہا سا حاجی صاحب دی بات کرائی سارے میرے پرا دعا کرو گا میرے والد محترم نو اللہ پاک تندرستی دے مولانا محمد ادریس عتیق اللہ پاک مکمل تندرستی دے جتنے میرے بھائی بیٹیاں بہناں ہاں بالکل چودھری سجاد صاحب دے والدین نو اللہ پاک تندرستی دے چودھری سجاد صاحب دے والدین اور بھائی مدثر اگے میرے نال گل کر رہے سی اللہ تندرستی دے تے چودھری سجاد صاحب دے سسر دے اللہ پاک درجات بلند کرے اے 2 جملے سن لو تے باقی میں تواڈے نال دعا کرن لگا بڑا سیک ہوندا جے وچھوڑیاں دی اگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگدا پھر پتہ لگدا بڑا سیک ہوندا جے وچھوڑیاں دی اگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگدا پھر پتہ لگدا کیویں میں حساب لکھاں کوئی بھی حساب نہیں کیویں میں حساب لکھاں کوئی بھی حساب نہیں ماپیاں دے مٹڑے بولاں دا جواب نہیں لکھ لو یاد کر لو اج دا پیغام کہہ دینا جا کے یارانو اسماعیل عتیق کہہ گیا ہے بار بار کہہ گیا ہے کیویں میں حساب لکھاں کوئی بھی حساب نہیں ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں پیار پاویں کٹھا کر لو سارے جگ ماپے ٹر جان تے پھر پتہ لگدا پھر پتہ لگدا باپ ٹر جاوے تو مار دی جدائی باپ ٹر جاوے تو مار دی جدائی پوچھیوں دے کولوں جندی ٹر گئی مائی دکھ خون چوس لیندا دکھ خون چوس لیندا یارو رگ رگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگدا پھر پتہ لگدا بڑا سیک ہوندا جے وچھوڑیاں دی اگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگدا ربی رحمہما کما ربیانی صغیرہ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے جلدی انشاءاللہ ملاقات ہوئے گی